اللہ مدت گزر گئی ترس دیا نو ہن مکے جان نو جی کردا۔ اور سنیں بابا جی نا، بابا جی سمسام رحمت اللہ علیہ درود بہت زیادہ کثرت نال پڑھتے سن، اور ان دی برکت نال اللہ نے کنی دفعہ بنا لیا، کنی دفعہ ہی۔ اللہ مدت گزر گئی ترس دیا نو ہن مکے جان نو جی کردا۔ تیرے گھر دے دیوالے نس نس کے فیریاں پان نو جی کردا۔ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے پیراں چ رکھ رکھ سر ویکھاں۔ اور جتھے ایک نماز دی پئی لکھ بندی، اور جتھے ایک نماز دی پئی لکھ بندی، اوتھے عمرہ لگان نو جی کردا۔ پلہ چک کے کعبے دے سینے تو، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم،
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه. وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ والعاكفين والركع السجود. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگاں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا۔ حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 125۔ اس آیت کریمہ دے اندر اللہ پاک نے اس بات کا تذکرہ بیان فرمایا ہے کہ حرم حرمت والا مقام مسجد حرام بیت اللہ ان دی عظمت اور ان دی فضیلت اور کیسی جگہ، کیسی عظمت اور فضیلت اور کیسی اہمیت کہ وہ جگہ جڑی حرمت والی جگہ ہے، قابل احترام حرمت والی جگہ، جن دے بارے اندر حضرت کعب احبار رحمت اللہ علیہ فرماندے نے، اختار اللہ عز وجل، چنیا اللہ ذوالجلال نے، البلاد شہرانو، فَأَحَبُّ الْبُلْدَانِ إِلَى اللَّهِ عَزَّ وَجَلَّ، اور شہراں دے وچوں محبوب ترین شہر اللہ ذوالجلال نو سب تو پیارا اور سب تو پسندیدہ شہر ہے کہ وہ شہر البلد الحرام، حرمت والا شہر مکہ مکرمہ ہے۔ یعنی اللہ نے شہراں جو چنیا، جگہ جو چنیا، تے حرمت والا اگر شہر چنیا تے اس شہر نو چنیا، اور یہ اللہ دی محبوب ترین جگہ، پسندیدہ ترین جگہ، اور یہ حرمت والا قابل احترام ادو تو لگ کے ہے جدوں دا زمین و آسماں ہے، بڑی مدت کہ زمین و آسماں ادو تو لگ کے ہی یہ جگہ، یہ مقام قابل احترام ہے۔ اور ایک قابل احترام جگہ اگر دیکھیا جائے تو ان دی نشاندہی
حضرت ابراہیم علیہ السلام نے حضرت جبریل علیہ السلام دی ہدایت دے مطابق ان دی نشاندہی کیتی کہ حرم قابل احترام جڑی جگہ ہے ان دی حد بندی کی ہے کہ کتھوں تک یہ جگہ قابل احترام ہے۔ ان دے بارے اندر اگر دیکھیا جائے حدود حرم دے حوالے نال کہ مشرق دی جانب وادی ہے، وادی اورانا، مکہ مکرمہ تو مشرق دی جانب ان دی حد ہے تقریباً 15 کلومیٹر، اور اسی طرح مغرب دی جانب ایک جگہ ہے جنہوں حدیبیہ دے مقام تو یاد کیتا جاندہ ہے، یہ ہے تقریباً 22 کلومیٹر، اور اسی طرح شمال دی طرف مقام تنعیم ہے، یہ 7 کلومیٹر ہے، اور شمال مشرق یہ ایرانہ ہے ایک مقام، یہ ایرانہ، اور یہ تقریباً ہے 16 کلومیٹر، اور جنوب دی طرف اضاءۃ اللبن ایک مقام دا نام ہے، یہ 12 کلومیٹر ہے، اور یہ وہ جگہ جن دے اندر اندر دا جڑا حصہ ہے مشرق مغرب شمال جنوب اندر دا جڑا حصہ ہے وہ جگہ ہے حرمت والی جگہ، قابل احترام جگہ، اور وہ جگہ ایسی قابل احترام ہے کہ اس جگہ دے بارے اندر کہ جڑی قابل احترام جگہ کہ کسے شکار نو بھی، شکار ہے نا پرندیاں دا شکار، شکار نو اتھے کرنا یا اڈانا ڈرا کے تمکا کے وہ بھی جائز نہیں، درخت کٹنے یا خود رو نباتات ان دا کٹنا یہ بھی جائز نہیں، اور حدود حرم دے اندر اتھوں تک کہ اگر باپ دا قاتل یا ویسے قاتل جڑا ہے باہر انہیں قتل کیتا ہوئے تو وہ حرم دے اندر داخل ہو جائے، یعنی اس جگہ داخل ہو جائے تو انہوں بھی اس جگہ تے کچھ نہیں آکھا جائے گا، ایڈی قابل احترام جگہ ہے، اور انہوں بھی کچھ نہیں کیا جائے گا اس حرم دی حد دے اندر، اور ان دا انتظار کیتا جائے گا کہ کدوں یہ حد تو باہر نکلے تے انہوں سزا دیتی جائے یا اندے دے حد جاری کیتی جائے۔ ایسی قابل احترام جگہ، اور اندے بارے اندر حضرت ابراہیم علیہ السلام نے حضرت جبریل علیہ السلام دے ذریعے یہ مشرق مغرب شمال جنوب جڑی حد ہے نا اتھے برجیاں جڑیاں نا برجیاں انہوں نے لگوائیاں مقررہ جگہ تے رکھ دیتیاں کہ اے جڑی حد ہے نا یہ حد دے اندر اندر حرم ہے، حرمت والی جگہ ہے، اور ان برجیاں نو کچھ نہیں کیتا گیا، حتیٰ کہ اللہ ذوالجلال نے
سید الانبیاء امام الانبیاء پیغمبر خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو فتح مکہ نو فتح کرن دا اعزاز حاصل ہویا تے اس وقت پھر آپ صلی اللہ علیہ وسلم نے یہ جڑیاں برجیاں ایتھے مقرر سن انہاں نو تبدیل نہیں کیتا، بلکہ آپ صلی اللہ علیہ وسلم نے سیدنا تمیم بن اسد خزاعی رضی اللہ تعالی عنہ فرمایا کہ انہاں دی تجدید کر دے، یعنی انہاں برجیاں نو ہی اس طرح نویں سرے تو بنا دیتا جائے، اور پھر یہ برجیاں اسی ہی طرح رہیاں حتیٰ کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور آیا تے انہوں نے بھی 4 قریشیاں نو بھیجیا کہ جاؤ یہ جڑیاں برجیاں نے انہوں دی جگہ تے نویں سرے تو پھر بنا دیتا جائے، سنوار دیتا جائے، اور یہ حدود حرم قابل احترام جگہ جن دے بارے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے خود فرمایا، آقا فرماندے نے کہ انہو لم یحل القتال فی لأحد قبلی، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ نے میرے تو پہلے بھی اس جگہ تے حدود حرم دے اندر لڑائی کرنا کسے واسطے جائز قرار نہیں دیتا، حدود حرم دے اندر لڑائی کرنا کسے واسطے انہوں حلال نہیں کیتا، جائز نہیں کیتا میرے تو پہلے، اور نہ ہی فرمایا میرے تو بعد بھی ایسا ہی معاملہ، لیکن صرف فرمایا وَلَمْ يَحِلَّ لِي، میرے واسطے بھی حلال نہیں، إِلَّا سَاعَةً مِّن نَّهَارٍ، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صرف اللہ تعالیٰ نے دن دے کچھ حصے اندر سا گھڑی گھنٹہ یا کچھ ٹائم دن دے کچھ ٹائم اللہ نے میرے واسطے جائز قرار دیتا ہے اتھے لڑائی نہ کرنا۔ کدوں؟ جدو فتح مکہ ہویا ادو اللہ پاک نے یہ اجازت دے دیتی کچھ ٹائم واسطے، اور اس تو بعد فرمایا فَهُوَ حَرَامٌ بِحُرْمَةِ اللَّهِ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، فرمایا کہ پھر اس تو بعد کی فرمایا کہ ان دی حرمت اس طرح ہی اللہ نے پھر قابل احترام کر دیتی، کدوں تک؟ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، قیامت دے دن تک، یعنی ایتھے اس جگہ تے لڑائی کرنا، فساد کرنا، خرابی کرنا یہ جائز نہیں، مگر آج لوگ بعد نہیں آندے، اتھے جا کے بھی حتیٰ کہ حجر اسود نو نا بوسا لے لگے ہی کی تماشا کرتے ہیں لوگ، اتھے کہندے نے پتہ نہیں اتھے شہید ہی ہو جانا اس طرح اس کام دے وچ، چیکاں کوکاں تکے اور فساد خرابی اور واویلا سارا کچھ شور شرابہ ہو رہا ہوندا ہے، مگر نہ جانے کنے ہدایت دیتی کنے رہنمائی کیتی کہ بوسا ایڈا ہی ضروری ہے، یہ تے بات ہے ہاتھ تے امن دی سکون دے نال، یعنی نہ تکے دیوے بندہ تے نہ کھائے، ایسا موقع ہے تو ٹھیک ہے بوسا لینا حجر اسود دا سعادت ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے بوسا لیا ہے، اور اسی طرح اگر ایسا نہیں تو ہاتھ لا کے انہیں چم لیا جائے، اینا بھی کافی ہے، اے نہیں تو چھڑی لا لو مگر انہیں چمنا نہیں، اگر ایسا بھی نہیں تو صرف اشارہ ہی کافی ہے، مگر آج بھی ایسے بد نصیب لوگ جڑے اتھے جا کے بھی انی قابل احترام جگہ تے جا کے بھی بد امنی تو بعد نہیں آندے،
بڑا کنٹرول، بڑے انتظامات موجود، مگر ان دے باوجود پھر بھی اگر دیکھا جائے تو وہ جگہ بڑی ہی قابل احترام جگہ ہے، قابل احترام جگہ، قابل احترام۔ ہاں اگر دیکھا جائے، مفسرین نے بات لکھی ہے کہ اگر کوئی بندہ جرم ہی اوتھے کرے تو پھر انہوں سزا جڑی ہے حرم چو باہر لے جا کے نہیں دیتی جائے گی، اوتھے دیتی جائے گی۔ خرابی جو اوتھے کر رہے ہیں، گناہ اوتھے کر رہے ہیں، غلطی اوتھے کر رہے ہیں، تو پھر سزا بھی اوتھے ہی ملے گی۔ ہاں ایک بندے نے اگر جرم باہر کیتا ہے نا، کوئی بھی جرم کر لے، مگر وہ دوڑیا، دوڑ کے حرم اندر داخل ہو گیا، تو ہون انہوں جتنا بھی بڑا مجرم ہے انہوں کچھ نہیں آکھیا جائے گا، کچھ نہیں کیا جائے گا۔ ان کا انتظار کیتا جائے گا کہ جدوں حرم چو باہر نکلے ادو بدلہ لان گے، دیکھو جو بھی حد جاری کرنی ہے، جو انتقام لینا ہے اوتھے لے آ جائے گا۔ ایسی قابل احترام جگہ کہ اللہ نے سارے شہرہ چو محبوب ترین اگر پیارا ترین خطہ چنیا تو او شہر مکہ ہے۔ اور اس شہر مکہ نو انی عظمت کیوں ملی؟ اللہ دے اس گھر دی وجہ تو، اس کعبہ دی وجہ تو، بیت اللہ دی وجہ تو اللہ نے اتنا احترام، اتنی عزت، اتنا مقام عطا فرمایا اس جگہ نو۔ اور ان دے بارے اندر اللہ پاک نے چند باتاں کیتیاں نے اس آیت دے اندر، میں اختصار اندر رہ کے کوشش کراں گا کہ چلو چند ایک باتاں جن دی وضاحت ہو سکتی ہوئی ٹائم دے اندر ان دی وضاحت کر دیواں۔ پیچھے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا کیتی، اللہ نے امامت دا شرف، قیادت دا شرف عطا کیتا، تے فرمایا اللہ میری اولاد چوں؟ فرمایا نہیں، جڑے ظالم نے انہاں نال میرا کوئی وعدہ نہیں، اے ایمان اور نیک عمال کرن والے اس بات دے اہل نے، اگر ایسا نہیں تو پھر ایسا وعدہ بھی انہاں نال کوئی نہیں کیتا گیا، اور نہ ہی ایسے لوگاں نال وعدہ ہے۔ اور اللہ فرماندے نے وہ وقت یاد کرو، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا، اور فرمایا کہ جب جدو بنایا سی بیت اللہ نو مثابۃ للناس، مثابۃ للناس، بار بار لوٹ کے آن والی جگہ، کنہ واسطے؟ للناس، لوکاں واسطے، بار بار آنا تے جانا، ثواب دی جگہ، مثابۃ للناس۔ اے اللہ نے عجیب کشاں رکھ دیتیاں، اے اللہ دے نبی دیاں دعاواں دا نتیجہ، دعاواں دا انیاں مدتاں گزر گئیاں، مگر دعاواں دیاں تاثیراں آج بھی موجود نے۔ اور ان عرصہ گزر گیا اس اعلان کیتے نو، مگر آج بھی تاثیراں موجود نے۔ دیکھو اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی دعا دا نتیجہ کیے، اللہ پاک دا قرآن نے تے سورہ ابراہیم میں اللہ نے پوری سورت دا نام ابراہیم رکھ دیتا، اور اس سورت دے اندر اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی دعا دا اللہ تذکرہ فرما رہے نے۔ باقی چیزاں دے نال نال وہ جڑا بچہ جدو چھوٹا جہاں سی اپنی بیوی ہاجر اور بیٹے نو نال لے کے جدو گئے اور اس مقام پہ جا کے اتاریا، ٹھہرایا، ادو کی حالات سن اور ہون کی ہے؟ اللہ نے کنی تبدیلی لے آندی ادو تو لگ کے اج تک۔ اگر تھوڑا جی عرصہ پیچھے جایا جائے نا، تو جس طرح پیچھے بندہ جائے گا وہ چیزاں نظر نہیں آن گیاں، مگر اگے تو اگے رونقاں ہی رونقاں۔ مگر دعا کون کر رہے ہیں؟ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دعا کر رہے ہیں۔ دعا چھوٹا جہا بیٹا اپنی بیوی نو ایتھے چھڈیا تے آندے نے ربنا انی
اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. دعا کی تھی، دعا تھوڑا جہا الگ ہوئے تے دعا کر دینے ربنا اے میرے رب جی انی اسکنت من ذریتی، میں اپنی اولاد نو ایتھے ٹھہرا دیتا ہے. انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اے اللہ ایسی جگہ تے جتھے کوئی کھیتی دا نام و نشان بھی نہیں ہے. اللہ کھیتی باڑی دا ایتھے تذکرہ کوئی نہیں، کوئی فصلہ نہیں، باغات نہیں، کوئی سبزہ نہیں، کوئی درخت نہیں، کوئی پانی نہیں، اللہ کو مکھان نہیں، کوئی رہائش نہیں، کچھ بھی نہیں. ایتھے تے ایسی چیزیں کوئی نہیں. بے وادن غیر ذی زرع، ایتھے زراعت دا معاملہ ہی کوئی نہیں. لیکن ایک گل ہے عند بیتک المحرم، عند بیتک المحرم، اللہ تیرے حرمت والے گھر دے کول. ادوں بھی تذکرہ کیتا ہے حرمت والے گھر دے کول اللہ انہاں نو بسایا کس واسطے؟ ربنا لیقیموا الصلاۃ. ربنا اے رب جی تیرے حرمت والے گھر دے کول کیوں ٹھہرایا ہے؟ ربنا لیقیموا الصلاۃ، تاکہ اللہ نماز دے پابند رہن، اللہ نماز نو قائم کرن. فاجعل افئدۃ من الناس، اے اللہ پھیر دے فاجعل افئدۃ من الناس، بعض لوکاں دے دل اللہ ادھر مائل کر دے. اے اللہ ادھر متوجہ کر دے. فاجعل افئدۃ من الناس تہوی الیہم، اللہ ادھر آن. وارزقہم من الثمرات لعلہم یشکرون. فرمایا وارزقہم، اللہ انہاں نو رزق دیویں من الثمرات، پھلاں دا رزق اللہ عطا کر دیویں. لعلہم یشکرون، اللہ تاکہ تیرا شکر گزار بن جان، تیرے شکر گزار بن. اس واسطے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا کیتی ہے. اور اے جگہ اے حرمت والی جگہ ایتھے اللہ دے نبی دعا اندر بھی موجود ہے. ایک اور مقام اللہ دے قرآن دا سپارہ 4 سورہ آل عمران ہے، اللہ دا قرآن ہے، اور اللہ تعارف کروا رہے نے اس جگہ دی سعادت کی ہے. فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اے او جگہ جڑی پہلی جگہ ہے روئے زمین تے اللہ نے سب تو پہلے اگر اپنی عبادت واسطے کوئی جگہ بنوائی ہے تو وہ بیت اللہ بنوایا ہے. اے حرم، اے حدود حرم، اے کعبہ سب تو پہلے اللہ دی عبادت واسطے جگہ اتھے خالص اللہ دی عبادت کیتی جائے. ان اول بیت وضع للناس، جگہ اور بھی بڑیاں نے مگر اس جگہ دیاں بڑیاں سعادتاں موجود نے. ایک نہیں بڑیاں سعادتاں موجود نے کہ پوری زمین انی وسیع و عریض زمین ہے تے پوری زمین دے وچوں سب تو پہلے اللہ جس جگہ تے اپنی عبادت واسطے جگہ بنوا رہے نے، اللہ جس جگہ تے اپنا سب تو پہلے گھر بنوا رہے نے، او جگہ کڈی سعادت والی
فرمائیے ان اول بیت وضع للناس، اینو بنایا گیا ہے لوکاں واسطے. کندے واسطے؟ لوکاں واسطے بنایا گیا ہے. تے ہے کتے؟ للذی ببکہ، ہے جگہ مکہ مکرمہ اندر. مکہ مکرمہ دے نا تقریباً بعد نے لکھے 50 نام نے 50، اور انہاں نامہ چو قرآن نے 5 نام استعمال کیتے نے. اگر وہ سارے پڑھنا دے ٹائم چاہیے ہے، مگر انہاں نامہ چو ایک نامے بھی ہے للذی ببکۃ مبارکہ. فرمایا وہ جگہ کیڑی جگہ؟ مکہ مکرمہ وہ جگہ ہے. اللہ جگہ ہے کیسی ہے؟ فرمایا مبارکہ، برکت والی جگہ ہے. ان دیاں برکتاں ہی برکتاں نے. وَہُدًى لِّلْعَالَمِينَ، اور جہان والے واسطے ہدایت دا ذریعہ ہے. اور کنے ہی لوگ ایسے نے جڑے جدو گھر ہوندے نے بڑے پاپی ہوندے نے، خطا کار تے گناہ گار ہوندے نے. انہاں دا عقیدہ جناب غلط ہوندا ہے، شرک والا عقیدہ، بدعت والا عقیدہ ہوندا ہے. مگر ایک ہی چکر لگدا ہے تے اللہ ذوالجلال اس بندے دی زندگی بدل کے رکھ دیندے نے. ہدی للعالمین. اور کنے ہی ایسے جڑے جدو اجے گئے نہیں دے تے حالتاں کچھ ہوندیاں نے، جدو چکر لا کے واپس آندے نے تے پہلے نالوں زندگی مختلف ہو چکی ہوندی ہے. ہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم. اور ان دے اندر بڑیاں بڑیاں نشانیاں موجود نے. مکہ مکرمہ دے اندر بڑیاں بڑیاں نشانیاں موجود نے. آیات بینات، واضح نشانیاں، کھلیاں نشانیاں، واضح نشانیاں. اور انہاں نشانیاں دے وچوں ایک نشانی کی ہے؟ فرمایا مقام ابراہیم. مقام ابراہیم ہے، مقام ابراہیم. اور مقام ابراہیم جیڑا ہے وہ مقام اللہ ذوالجلال نے فرمایا مقام ابراہیم. جدو بیت اللہ نو بنان لگے کون؟ حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام دونوں مل کے بنا رہے نے، دونوں مل کے. اور جدو دیوار زہرے تھلے کھو کے چنائی مشکل ہوگی تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام واسطے حضرت اسماعیل علیہ السلام ایک پتھر لے کے آئے. اس پتھر تے کھڑے ہو گئے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام اندے تے کھڑے ہو کے تے دیواراں دی چنائی لگائی جا رہی ہے. اور اللہ ذوالجلال دیاں قدرتاں، اس مالک دیاں قدرتاں دیکھے اجے پتھر تے پیر ظاہر ہے وہ سخت بڑا ہے، یہ نرم بڑے نے، انہاں دا آپس معاملہ کوئی نہیں. مگر بات یہ ہے بناندیاں اللہ ذوالجلال نے حضرت ابراہیم علیہ السلام دے نشان ہی اس پتھر تے لگا دیتے، پیراں دے نشان پتھر تے لگ گئے. اور حضرت دی جگہ بنا لیے. جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اپنی رائے پیش کی تھی، ادھرو عرش والے رب نے پیغام پیش دیتا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. میرے محبوب جی مقام ابراہیم جائے نماز بنا لو، نماز دی جگہ بنا لو. حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال سی تے جدو آقا علیہ السلام حرم اندر داخل ہوئے تے طواف شروع کیتا. اللہ دے نبی نے گویا حجر اسود نو چھویا یا چمیا، بوسا دیتا تے پہلے 3 چکر تیزی والے رمل کر کے نہ ٹہل دیا ہویا. فرمایا 3 چکر او لائے تے پیچھو بعد اندر 4 چکر عام چال دے اندر لائے. یہ 7 چکر لائے تے 7 چکر لا کے نہ پھر آقا بیت اللہ تو ہٹ کے مقام ابراہیم والمتوجہ ہوئے تے آقا پڑھ دینے وَاتَّخِذُوا
मिन मकाम इब्राहीम मुसल्ला। आका अलैहिस्सलाम ने उन्होंने फिर जाए नमाज बनाया, मेरे आका अलैहिस्सलाम ने उत्थे नमाज पढ़ी है। कदों दा मशवरा हजरत उमर रज़ी अल्लाह तआला ने दिता, आका ने भी उन्होंने नमाज की जगह बनाया। उदों तो लोग अज तक करते आ रहे ने ते ना जाने कदों तक करते रहणगे। ये ओ राय ओ मशवरा जिहड़ा हजरत उमर दे रहे ने, अल्लाह ने मुआफकत करके कुरान नाज़िल फरमा दिता है। और ये ओही मुकाम है, उसे मुकाम ते हजरत उमर रज़ी अल्लाह तआला ने जो मशवरा देता है, मेरे आका अलैहिस्सलाम दे बारे अंदर आंदा है। सैयदना जाबिर रज़ी अल्लाह तआला फरमांदे ने, आका अलैहिस्सलाम मुकामी इब्राहीम ते आए। जदों मुकामी इब्राहीम ते मेरे पैगंबर आए ने, और इस मुकाम ते ना एक बंदा खड़ा है ते वो दुआ कर रहा है। दुआ ते मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया तू की कर रहे हैं? कहंदा जी मैं दुआ कर रहा। मैं जदों आन लगा सी ना, रुखसत होने लगा सी, ते एक दोस्त ने मैनू कहा सी मेरे वास्ते मुकामे इब्राहीम ते जाके बख्शिश दी दुआ करी। मुकामी इब्राहीम ते जाके बख्शिश दी दुआ करी, ते मैं उनके वास्ते बख्शिश दी दुआ कर रहा। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया इरजी फकद गुफिरा ले साहिबिका, इरजी फकद गुफिरा ले साहिबिका। मेरे आका फरमाते ने जा चला जा, अल्लाह ने तेरे साथी नू मुआफ कर दिता। यानी वैसे तो हुरमत वाली सारी जगह है, दुआ किसी भी मुकाम ते कीती जाए, लेकिन अज जो सूरत हाल है ना, इस तरह ना होए कि उस दुआ की वजह तो लोग तंग हो रहे होन। देखना यह है कि मेरे इस मुकाम ते खड़े होके या बैठ के दुआ करने की वजह तो लोग तंग तो नहीं। अगर ऐसी जगह होए तो फिर ठीक है। और इसी तरह बाकी जगह भी दुआ वालियां ही ने, किसी भी मुकाम ते बंदा करे सही, उस मालिक नू खलूस ना पुकारे सही, इंशाअल्लाह अल्लाह सुनेगा। ऐसी बात नहीं सुनेगा, मगर उन्होंने जगह जो ये जगह भी है जिस तरह के हदीस का हवाला मौजूद है। मेरे आका अलैहिस्सलाम फरमा रहे ने कि चला जा, वापस चला जा, फकद गुफिर अली साहिबी का, अल्लाह ने तेरे साथी नू माफ कर दिता है। और इस बात का तज़किरा अल्लाह दा कुरान कर रहा है। और उस मुकाम ते भी फरमाया है, ते भी अल्लाह फरमांदे ने वाइल जअलनल बैता मसाबतल लिन्नास व अमना। और अमन दी जगह एक चीज ते है, बार बार लौटन दी जगह। लोग आनगे जाणगे, अगर बंदा नहीं गया तो दिल विच चाह मौजूद है, खाशा मौजूद ने, चाहता मौजूद ने, मुहब्बत मौजूद ने। अल्लाह कदों वक्त आएगा, अल्लाह कदों ले जाएगा। ते जिहड़ा गया ना होके आया, उनके दिल विच चाहे अल्लाह दोबारा कदों ले जाएगा, अल्लाह दोबारा एक दो फेरा लगेगा, मैं दोबारा कदों आवांगा। दुआए अल्लाह जेड़े होके आए ने, अल्लाह दोबारा मौका नसीब फरमाए। और जेड़े नहीं गए, अल्लाह उन्होंने भी ये सादत हासिल करने की तौफीक नसीब फरमाए। ये पैसे नाल नहीं, ये अल्लाह दे खास फजल दे नाल, उनकी मेहरबानी दे नाल मामला होएगा। इस वास्ते रब को मंगना चाहिए कि मालिका ये मामला एडी बरकत वाली, एडी बहार वाली जगह अल्लाह नसीब कर दे। और ये मुकाम जरा कुरान का ये लफ्ज ने ना, मसाबतल लिन्नासी व अमना, बार बार लौटन की जगह बनाया और अमन की जगह बनाया। अमन की अज अगर देखा जाए, बाकी अमन दी पचीदगियां तो दूर की बात है, मोटी जी गल लै लीए ना, इत्थे 50-60-100 बंदा इकट्ठा हो जाए तो शायद ही बगैर लड़ाई तो मामला रफा दफा, यानी वो कहिए कि मजलिस खत्म हो जाएगी तो लड़ाई नहीं होएगी। कोई खुशी गमी का मौका होए तो 50-100 बंदा इकट्ठा होए तो एक दूजे नाल कोई जनाब इट खड़का ना लवे, मगर उथे लखां की तादाद अंदर लोग, लखां की तादाद अंदर, मगर किन्ना अमन, किन्ना सुकून, किन्ना इत्मीनान। ये नहीं कि जान बुझ के एक बंदा बंदे को गुजरिया तो जान के कंधा मार रहा है, जिस तरह इत्थे ना शरारतां होंदियां, इंज नहीं कि जान के तंग कर देना गुजरद्या उथे ऐसा नहीं होएगा। पानी लैन दा होवे रश,
یا ہور کو معاملہ ایسا ہوئے تے امن سکون دے نال اگر گزردیا کسے بندے کو کسے بندے نو موڈا لگ گیا پیر لگ گیا کسے بھی موقع دے نا تے فوراً وہ بندہ کتوں دا ہے بندہ کتوں دا تے فوراً کہندا یار مینوں معاف کر دے مینوں معاف کر دے فوراً معافی مانگدا ہے فوراً یہ کس بات دا نتیجہ ہے یہ اس بات دا نتیجہ ہے اللہ فرماندے نے مصابۃ للناس و امنا امن دی جگہ انہوں امن دی جگہ بنایا اور دوسرے مقام تے قرآن کہندہ ہے وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا وہ جگہ ایسی ہے جیڑا اتھے داخل ہو گیا وہ بندہ امن پا گیا جیڑا داخل ہو گیا وہ بندہ سکون پا گیا اور ایتھے مفسرین نے چند ایک باتاں لکھیاں نے سوالے دے نال اور پہلی بات یہ ہے کہ جیڑا بندہ اس جگہ تے داخل ہو گیا اس حرم دے اندر جناب وہ بندہ امن پا گیا قولاں دے وچوں پہلی بات کی ہے ثواب دی نیت دے نال جیڑا بندہ اتھے داخل ہو گیا وہ سمجھو کہ اللہ دے عذاب دے کولوں محفوظ ہو گیا اللہ دے عذاب دے کولو نیک نیتی نال داخل ہو رہے ہیں نیک نیتی نال ثواب دی نیت دے نال بندہ داخل ہویا تے انشاءاللہ یہ جگہ ایک ایسی جگہ ہے کہ اللہ ذوالجلال انہوں عذاب تو محفوظ فرما لین کے میرے آقا علیہ السلام دی باتاں بڑیاں ساریاں موجود نے مگر انہاں باتاں چو آقا فرمان دینے من حج للہ جن نے رب واسطے حج کیتا رب واسطے اور ان دے اندر جمع نہیں کیتا اور کوئی نافرمانی والا کام نہیں کیتا راجا کیوم ولدتہ امہ میرے آقا فرماندے نے بندہ حج کرنے واسطے گیا ہے اوتھے کوئی نافرمانی والا کام نہیں کیتا تے جدو حج کر کے بندہ واپس لوٹ دے آقا علیہ السلام نے کتنی بڑی بات فرمائی فرمایا رجا کیوم ولدتہ امہ وہ بندہ انج واپس آندا ہے جویں ان دی ماں نے انہوں اج ہی جنے آج ہی جنم دیتا ہے یہ ہے امن دی بات اور دوسرا قول کی ہے فرماندے نے جو بندہ داخل ہو گیا داخل وہ انتقام تو محفوظ رہے گا اہل عرب لوگ قاتل بندہ ایک قتل کرن والا بندہ قتل کرن والا مقتول جنوں قتل کیتا گیا قاتل بندہ اگر حرم دے اندر نا نظر آ جاندہ نا کہ اے ساڈا قاتل ہے تے جنی دیر حرم چ ہوندا اونی دیر اندے کولے انتقام نہیں لیندے سن بدلہ نہیں لیندے سن کیوں اہل عرب دے اندر اس گھر دی اینی تعظیم موجود سی اور تیسری بات کہ بیت اللہ دے اندر مجرم بندہ جن نے جرم کیتا ہے کہ ساس دا معاملہ ہوئے یا ان دی حد دا معاملہ ہوئے کہ ان دے حد قائم کرنی ہوئے تے ان دے اندر ان دے حد قائم نہیں کیتی جائے گی بدلہ نہیں لیا جائے گا اور چوتھی بات اس مقام تے لڑائی نہیں کیتی جائے گی جس طرح حدیث اندر بات موجود ہے کہ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ منع ہے میرے تو پہلے بھی میرے تو بعد بھی کچھ ٹائم واسطے اللہ نے مینوں اجازت دیتی مگر لڑائی ایتھے ہمیشہ واسطے قیامت تک واسطے حرام ہے حدود حرم دے اندر حدود حرم دے اندر اور میرے آقا علیہ السلام نے اس امن دے والے دے نال اور اس گھر دی حرمتیں دی عظمت بیان کر دیا حدیث اندر میرے پیغمبر نے کی بات بیان فرمائی سیدنا عبداللہ بن عدی بن حمراء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آپ صلی اللہ علیہ وسلم نو ویکھیا آقا اونٹنی تے سوار نے اونٹنی تے آقا اونٹنی تے سوار نے اور حضورہ ایک جگہ ہے حضرت ام ہانی رضی اللہ عنہا انہاں دے گھر دے باہر جڑا بازار سی نا گھر دے باہر بازار انہوں کہندے سی حضورہ اور آج تے وہ جگہ ہی
گویا کہ بازار ختم، رہائشاں ختم، وہ زہر حرم دی اس حد دے اندر اور ان دے صحن اندر آ چکی ہیں وہ چیزاں ساریاں ایتھے آقا علیہ السلام سواری تے سوار نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے نا ایتھے ایک عظمت بیان فرمائی اس گھر دی عظمت کی ہے، کتنا مقام بلند ہے اس گھر دا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ آقا فرماندے نے واللہ انک لخیر ارض اللہ، انہوں مخاطب کر کے میرے آقا کہہ رہے نے بیت اللہ نو حرم نو مخاطب کر کے واللہ اللہ دی قسم انکی لخیر ارض اللہ، بے شک تو اے حرم اے بیت اللہ اے وہ جگہ، بے شک تو لخیر ارض اللہ، ساری زمین تو بہترین جگہ ہے، ساری زمین تو بہترین جگہ ہے۔ فرمایا وَأَحَبُّ أَرْضِ اللَّهِ إِلَى اللَّهِ عَزَّ وَجَلَّ، تو او جگہ ہے جیڑی اللہ ذوالجلال نو ساری روئے زمین تو سب تو زیادہ محبوب جگہ ہے، سب تو زیادہ پیاری جگہ ہے۔ میرے آقا فرماندے نے وَلَوْلَا أَنِّي أُخْرِجْتُ مِنْكِ مَا خَرَجْتُ، میرے آقا فرماندے نے اگر مینوں مکے والے نکلن تے مجبور نہ کر دے تے میں کدی بھی مکہ چھڑ کے نہ جاندہ۔ میرے آقا کنے بے بس ہوئے، کنے مجبور ہوئے اس موقع تے، میرے آقا علیہ السلام دی کتنی بڑی حسرت، کنی بڑی آرزو، کنی بڑی خواہش کہ اتنی پیاری زمین، اتنا زیادہ عزت والا حصہ اگر مینوں مکے والے نکلن تے مجبور نہ کر دے، آقا فرماندے نے میں کدی بھی ایتھوں نکلن واسطے تیار نہ ہوتا۔ تجھے چھوڑ کر جانے کو دل تو نہیں چاہتا مگر تیرے باسی مجھے یہاں رہنے نہیں دیتے۔ میرے آقا علیہ السلام نے ایسی حسرت اور اس بات کو ثابت کر دیتا کہ ساری روئے زمین تو محبوب ترین اگر جگہ ہے تو مسجد حرام ہے، کعبۃ اللہ ہے، بیت اللہ ہے، حدود حرم ہے، وہ اے جگہ ہے۔ اللہ بار بار ان دی حاضری نصیب کر دے، اللہ ان دی زیارت نصیب فرما دے۔ میرے آقا علیہ السلام نے ایک حدیث اندر یہ بات ثابت ہوگی کہ ساری روئے زمین تو محبوب ترین جگہ یہ ہے، اور اگلی بات اگر دیکھی جائے کہ سب تو افضل ترین اگر نماز کوئی ہے تے او جگہ کیڑی؟ میرے آقا دی حدیث فیصلہ کرن لگی ہے، توجہ کرے اجے آقا فرماندے نے صلاۃ فی مسجدی ھذا، صلاۃ فی مسجدی ھذا افضل من الف صلاۃ فی ما سواہ، میری مسجد نبوی دے اندر، میری مسجد نبوی دے اندر آقا فرماندے نے ایک نماز جڑی ہے 1000 نماز تو افضل ہے، ایک نماز 1000 نماز تو افضل کیا ہے؟ افضل 1000 نماز تو افضل ہے، سوائے فرمایا الا المسجد الحرام، سوائے مسجد حرام تو، مسجد حرام تو علاوہ میری مسجد نبوی دی اندر ایک نماز 1000 نماز تو افضل ہے سوائے مسجد حرام تو۔ نال ہی آقا فرماندے نے وَصَلَاةٌ فِي الْمَسْجِدِ الْحَرَامِ افضل من 100,000 صلاۃ، آقا فرماندے نے مسجد حرام دی اندر نماز جڑی ہے، مسجد حرام اندر جڑی نماز ہے آقا فرماندے نے افضل من 100,000 صلاۃ، جیڑا بندہ ایک نماز پڑھدا ہے، ایک نماز، اللہ انہوں 1,00,000 نماز تو زیادہ افضل قرار دیندے نے، اللہ 1,00,000 نماز تو زیادہ فضیلت والی او نماز بنا دین گے جیڑا بندہ حرم دے اندر، کعبۃ اللہ دے اندر، اس مسجد دے اندر نماز پڑھدا ہے، حرم دے اندر اللہ 1,00,000 تو افضل، 1,00,000 تو
اگر اس بات پہ غور کریے نا، اس بات پہ کہ اگر بندہ ایک نماز پڑھے نا، ایک نماز پڑھے تے 1,00,000 تو افضل، اگر ان دا حساب کڈیا جائے، ایک نماز دا حساب کڈیا جائے تو سمجھو 55 سال 6 مہینے تے 20 دن دیاں نمازاں دے برابر ہے۔ تے کئی بندے اتھے جا کے بھی سیراں کرتے رہتے، نمازاں چھڈی رکھتے ہیں۔ اتنی افضلیت اور اتنا دور دراز دا سفر، تے اتھے جا کے ایک نماز دا ضائع کرنا کتنا بڑا نقصان ہے کہ ایک نماز 55 سال 6 مہینے 20 دن دیا نمازاں دے برابر، کہ ہو سکتا ہے 55 سال عمر ہی نہ ہوئے۔ اور اگر دیکھا جائے 5 نمازاں، صرف 5 حرم دے اندر پڑھنیاں نصیب ہو جان تے 270 سال 9 مہینے 10 دن دیا نمازاں دے برابر۔ 270 سال 9 مہینے 10 دن دیا نمازاں ایک پاسے، دن رات دیا 5 نمازاں حرم اندر پڑھنا ایک پاسے۔ ایسی افضلیت اور یہ چیزاں تقاضا کر رہی ہیں، تقاضا کہ باقی نیکیاں دا اجر بھی اسی طرح ہوئے گا۔ جویں کلی نماز جڑی اینی افضل ہے، اگر کوئی نیکی کرے تو ظاہر ہے ان دی نیکی بھی اینی بلند ہوئے گی، حتیٰ کہ علامہ محب الدین احمد بن عبداللہ تبری رحمت اللہ علیہ فرماتے نے، اگر کوئی بندہ نماز پڑھے، روزہ رکھے، ایک کثرت اس بات دا تقاضا کر رہی ہے کہ تے ہر نیکی ہی جو بندہ کرے گا ان دا ثواب 1,00,000 گنا ہے۔ اور امام حسن بصری رحمت اللہ علیہ فرماتے نے، اگر ایک بندہ اس حرم دے اندر روزہ رکھے، ایک نفلی روزہ 1,00,000 روزے دے برابر، ایک درہم دا صدقہ کرے 1,00,000 درہم دے برابر، یہ چیز فرماتے نے یہ تقاضا کر رہی ہے، کلی نماز دا نہیں، یہ چیز تقاضا کر رہی کہ اینی کثرت دے نال نیکی موجود ہے، مگر فرماندے کی نے 2 شرطاں نے، ایک تے عمل خالص اللہ دی رضا واسطے ہوئے، دکھلاوا ریاکاری نہیں، خالص اللہ دی رضا واسطے ہوئے، اور دوسری بات آپ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق ہوئے۔ 2 چیزاں اگر یہ ہون گیاں، اللہ دی رضا، طریقہ آپ سلم دا، تے ایک نیکی 1,00,000 دے برابر ضرور ہوئے گی۔ اور اسی طرح اگر دیکھیا جائے، مجاہد رحمت اللہ علیہ فرماندے نے کہ اگر کوئی بندہ اوتھے گناہ کرے حرم چ، وہ بھی ود ہے کہ نہیں؟ تے فرماندے نے اگر کوئی گناہ کرے گا جس طرح نیکیاں زیادہ نے، اس طرح گناہ بھی بڑھے گا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کو پوچھیا گیا کیا ایتھے کو گناہ کرے تو بڑھے گا؟ فرماندے نے ایک کثرت ویسے تو نہیں بڑھدا، لیکن بیت اللہ دی عظمت یہ ہے کہ اگر کوئی بندہ ایک گناہ کرے گا تو ان کا گناہ بھی بڑھے گا۔ ان دی عظمت کا تقاضا یہ ہے، من ومن کانا ومن دخلہ کانا آمنا، اللہ نے امن والی جگہ بنایا، اور اس بات کا تذکرہ اللہ قرآن اندر کر رہے ہیں، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ اور جس بندے دے دل اندر اس طرح دی حدیثاں ہونے والیاں بڑیاں حدیثاں نے، اور بڑا کچھ موجود ہے، جن دے دل اندر اس مکے دی حرمت دی حدیثاں بھی ہون، قرآن بھی جاندا ہوئے، حدیث بھی جاندا ہوئے، تے پھر کھچ واقعی پیندی ہے۔ اللہ مدت گزر گئی ترس دیانو، ہن مکے جان نو جی کردا،
और सुने बाबा जी ना, बाबा जी समसाम रहमतुल्लाह अलैह दरूद बहुत ज्यादा कसरत नाल पढ़ते सन और इनकी बरकत नाल अल्लाह ने किन्नी दफा बुला लिया, किन्नी दफा ही। अल्लाह मुद्दत गुजर गई तरसदियां नू हुण मक्के जान नू जी करदा, तेरे घर दे दिवाले नस नस के फेरियां पान नू जी करदा, तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरे पैरां च रख रख सर वेखां। अल्लाह मुद्दत गुजर गई तरसदियां नू हुण मक्के जान नू जी करदा। और सुने बाबा जी ना, बाबा जी समसाम रहमतुल्लाह अलैह दरूद बहुत ज्यादा कसरत नाल पढ़ते सन और इनकी बरकत नाल अल्लाह ने किन्नी दफा बुला लिया, किन्नी दफा ही। अल्लाह मुद्दत गुजर गई तरसदियां नू हुण मक्के जान नू जी करदा, तेरे घर दे दिवाले नस नस के फेरियां पान नू जी करदा, तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरे पैरां च रख रख सर वेखां। जिथे एक नमाज दी पई लख बनदी, जिथे एक नमाज दी पई लख बनदी, उथे उमरा लगान नू जी करदा। पल्ला चुक के काबे दे सीने तो, पल्ला चुक के काबे दे सीने तो सीना नाल लगान नू